اور بزرگوں، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے جس مالک نے اس غیر گزرے دور دے اندر اپنے گھر دے وچ جان دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ دا لکھ لکھ شکر ہے۔ دوستو، قرآن پاک دی سورہ کاف دے وچوں ایک چھوٹی جی آیت کریمہ تواڈے سامنے تلاوت کیتی ہے۔ اللہ تعالیٰ اس دے اندر اعلان فرماندے نے، اور لوگوں دنیا دے اتے زندگی نو بسر کرنے والے ہو، دنیا دے اتے زندگی گزارن والے ہو، جڑی زبان ہے نا، زبان انسان دی، اللہ فرماندے نے اس زبان نو سوچ کے بولیا کر، اس زبان نو اپنے قابو اندر رکھیں۔ اس زبان دی وجہ کر کے کنے ایسے گھراں دے وچ اختلافات، لڑائی جھگڑے، صرف اس زبان دی وجہ کر کے۔ اس واسطے سونیا، اس زبان نو اپنے قابو اندر رکھنا ہی، اپنے کنٹرول دے اندر رکھنا ہی، او نہ ہوئے کہ کل قیامت والے دن اس زبان دی وجہ تو تینوں جہنم نہ مل جاندی ہوئے۔ اس زبان دی وجہ کر کے بندہ کل قیامت والے دن پچھتاوے دا، روے دا، صرف اس زبان دی وجہ کر کے۔ اس دن کہے گا اللہ سونیا، دنیا تے ویکھو ہاں کڈے کڈے جانور نے، بینساں نے، انہاں دیاں زباناں ساڈے نالوں وڈیاں نے۔ چڑی چوں چوں کر دیے، دوسری چڑی نوں دی سمجھ آ جاندی ہے۔ جانوراں دیاں زباناں ساڈے نالوں وڈیاں نے۔ اللہ نے اشرف المخلوقات نو بنایا ہے تے انسان نو بنایا ہے۔ اللہ نے پوچھنا ہے تے اللہ نے ایسے انسان نو پوچھنا ہے۔ اس واسطے سونیا، او اللہ دا قرآن سن لو تے اپنے دلاں نو منور فرما لو۔ اللہ تعالیٰ فرماندے نے، او دنیا والے ہو، او نہ ہوئے کل قیامت والے دن تانوں اپنے نام اعمال نو بھی ویکھنا تانوں برداشت نہ ہوئے، تسی کہو اللہ اے تاں اسی گلاں کیتیاں ہی نہیں۔ اس دن رومن تے پچھتاون دا کوئی فائدہ نہیں جے۔ آؤ اللہ دا قرآن سنو۔ اللہ تعالیٰ دا قرآن اس بات دیاں گواہیاں دے رہا ہے، آوازاں دیئے۔ اللہ تعالیٰ فرما رہے نے، اقرا کتابک کفی بنفسک الیوم علیک حسیبا۔ کہہ دے سبحان اللہ۔ اللہ تعالیٰ فرما رہے نے، دنیا دیو لوگو، او نہ ہوئے کل قیامت والا دن آن والا ہے۔ او دن بڑائی سخت دن نا، اس دن بندہ ایتھے دنیا دے مان کردا ہے، کہندا ہے مینوں میرے ہتھاں دے بڑا بڑا مان ہے، 4-5 فٹ جوانی تے بڑا مان ہے نا۔ سونے او وقت آن والا ہی ہے، ایتھے دنیا دے زبان نو بڑا چلانا ہے، اونوں بھی مطمئن کر لینے ہاں، فلانے نو بھی اسی پاویں جھوٹ ہی بولے لیکن مطمئن بڑا کر لینا ہے۔ لیکن یاد رکھی سونیا، او وقت بھی آن والا ہی ہے، او ٹائم بھی آن والا ہی ہے، جدو دنیا تے تو مان کرنا ہے
ہے ہتھاں تے مان کر رہا ہے کہنا ہے میرے ہاتھ بڑے نے سونے زبان تے مان کرنا ہے کہنا میں بڑا بڑا وڈی میری زبان ہے بڑے نو میں مطمئن کر لینا وا نانا سونے اللہ دا قرآن اس بات دیاں گوائیاں دے رہا ہے اللہ فرماندے نے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون اوتھے لکدا پھریندا تے پچھتاندا پھریں گا او دن بڑا ہی سخت دن ہونا ہی او سونیا اب ویکھ لینا اللہ دی قسم ہے اس دن تو اپنے ہتھوں دے مان نہیں کرے گا بلکہ زبان جو تو بولنا پہ دنیا دے اللہ نے اس دن زبانوں تالے لگا دینے نے اللہ نے تیری زبانوں تالے لا دینے نے نا اوتھے بولنا ہی تیرے ہاتھ تیریاں گوائیاں دین گے تیرے پیر تیریاں گوائیاں دین کے دنیا تے کی کردہ رہے آئے دنیا تے کی گند ماردہ رہے آئے او دنیا تے گند ماردہ رہے آئے تنہائیاں وچ بیٹھ کے اپنے رب دیاں نافرمانیاں کردہ رہے آئے اللہ اکبر اللہ او دن بڑا ہی سخت ہونا ہے اللہ اکبر اللہ جدو اللہ ذوالجلال دی قسم ہے اللہ نے زبان تالے لا دینے نے تے بندہ جڑا ہے نا زبان تالے لگ جاؤں گے نا تے بندہ جڑا ہے ایتھے دنیا تے کنا فخر کردہ زبان دے اتے بڑی زبان چلا رہے آئے اس دن اللہ نے زبان تالے لگا دیتے نے نا ہون انسان دے ہاتھ بھی اوتھیں دے خلاف ہو جاون گے اوتھیں دے جسم دا انگ انگ تے لو اندیاں مخالفتاں کریں گا بندہ رویں گا بندہ پچھتاویں گا اللہ دی قسم دن بڑا سختی قیامت والا دن اللہ اکبر اللہ قیامت والا دن ہونا ہے نا ایک بندے نو قبر وچوں کھڑا کیتا جانا ہے اندیاں اکھاں ہی نہیں ہونے آئے تے بندہ روے گا تے پچھتاویں گا کہیں گا اللہ سونے آئے اللہ دنیا تے میری اکھاں ہے سن اللہ سونے آئے آج کی بن گیا ہے اللہ اکھاں ہی واپس لے لی آئی اللہ فرمان گے او ظالم انسان تو بڑا وڈا ظالم انسان ہے تو بڑا بدبخت انسان ہے تینوں میں دنیا دے اتے اکھاں عطا کیتیاں سن اونا اکھاں دے نال نہ تو میرا قرآن پڑھیا اونا اکھاں دے نال نہ تو نبی دے فرمان تکیا او بلکہ تو اینا اکھاں دے نال گندیاں فلماں ویکھیاں کردہ سیں اینا اکھاں دے نال گندے ناول پڑھدا ہوندہ سیں او ظالم آج تیری ہوئی سزا ہے کہ تینوں قبر جو کھڑا کیتا ہے تینا تین بھی نہ کھڑا کیتا ہے اس واسطے سونیا اپنی زبانوں اپنے قابو اندر رکھیں اپنی زبانوں اپنے کنٹرول اندر رکھیں اللہ دا قرآن اس باتیں گوائیاں دے رہے آئی اللہ فرماندے نے وَوُزِعَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا لال دی قسم ہے بندہ جڑا ہے اے اتھے روے گا تے پچھتاوے گا کہیں گا میں تے بولیا ہی نہیں زبان دے وچوں اس نام اعمال دے وچ دا ایتھے تے اللہ دے فرشتے آنے
او چھوٹیاں چھوٹیاں گلاں بھی میریاں لکھ چھڑیاں نے بندہ پچھتاوے گا تے روے گا بندہ کہے گا ہائے میری بد نصیبی اے تو میں گلاں دنیا تے کردا ہی نہیں رہا اس کتاب نو کی ہو گیا ہے اے تا کتاب نے ہر گلاں ہی لکھ لیاں نے جدوں رب نے واضح طور تے اعلان فرما دیتے اللہ دا قرآن کہندا ہے او وقت آن والا ہی نا اس دن تو ڈر جائے اس وقت تو ڈر جانا اللہ اکبر اللہ بندہ پچھتاوے گا تے روے گا کہے گا اللہ سونیا ہائے اللہ ساڈی بد نصیبی اللہ دنیا تے کل کے ویکھتے سہیں اساں تیرے نبی دی اطاعت کران گے اللہ ایک واری دنیا تے گل تے دا ویکھ اسی تیری فرما برداری کرتے رہواں گے کہیں گے رو رو کے حسن دنیا اندر رو رو کے حسن دنیا اندر او پیج ربائی کواری رو رو کے حسن دنیا اندر پیج ربائی کواری من قرآن حدیث پیغمبر تے کران دے تابعداری اس دن عرشاں تو اعلان ہو جانے نے اوہ حکم ہو سی ہون دنیا اندر او حکم ہو سی ہون دنیا اندر ہرگز مول نہیں جانا وچ عذاب جہنم اندر دائم برا تکانا اس واسطے سونے ہن وقت ہی ہن ٹائم ہی اپنے رب نو منا لے ہن ٹائم ہی پھر موقع نہیں ملنا پھر وقت نہیں ملنا ویکھ تینوں میں دسدا جاواں حضرت ابو موسیٰ شریف رضی اللہ تعالیٰ عنہ میرے مصطفیٰ دی خدمت وچ حاضر ہو کے کہندے نے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی خدمت حاضر ہو کے کہندے نے ایو الاسلام افضل سونیا افضل اسلام کیڑا ہے ساڑی رہنمائی فرما دے ہونا ہے آقا فرماندے نے میرے پیغمبر فرماندے نے من سلیم المسلمون من لسانہ و یدہ میرے پیغمبر فرماندے نے اوے ابو موسیٰ شریف رضی اللہ تعالیٰ عنہ میں تینوں دس دیاں نا او مسلمان افضل ترین مسلمان ہے او مسلمان افضل ترین مسلمان ہے جن دے ہاتھ دے کولو جن دے زبان دے کولو مسلمان محفوظ ہو گیا جن دے ہاتھ دے کولو تے زبان دے کولو اللہ دی قسم اس زبان نے تباہیاں مچا دیتیاں نے اس زبان نے یاراں دے اندر اختلافات پیدا کر دیتے نے انہیں یاراں سجناں نو لڑا دیتا ہے اس زبان نے اللہ اکبر اللہ کرتے وچ میاں بیوی دے اندر اختلاف پا دیتے نے انہیں کراں دے کر تباہ کر دیتے نے اس زبان دی وجہ کر کے میرے پیغمبر فرماندے نے ابو موسیٰ شریف گل سن لینا جیڑا مسلمان او بندے جندے ہتھوں مسلمان بندہ جندے ہتھوں اوندا یار بیلیوں دے کولوں محفوظ ہو گئے
زبان دے کولو تے ہاتھ دے کولو نظراں دوڑانا اپنے اندر ہر بندے نوں ہی اپنی کرتوتاں دا پتہ ہے ہر بندے نوں ہی اپنا اپنا پتہ ہے کی کرنے آسی کنے جوگے آنا ہر بندے نوں پتہ ہے نا نظراں ماریا کرنا اللہ اکبر اللہ ایک اور حدیث سن لینا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ ہوئے میرے پیغمبر دا یار ہے میرے پیغمبر دا وفادار ہے اللہ اکبر اللہ کہندے نے اذا اصبح ابن آدم اللہ اکبر اللہ میرے پیغمبر دے کولو سوال کردا ہے نا میرے پیغمبر کہندے نے او ابو موسیٰ او ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ میری گل سن لینا اے جڑی زبان ہے نا زبان اندے اگے جسم دے سارے اعضاء جدو ہی صبح ہو جاندی ہے نا سارے اعضاء زبان کے ہاتھ جوڑ لیندے نے نی زبان نے سدھی سدھی روی ہے سدھا بولی تیری وجہ تو ذلیل نہ ہو جائیے اس زبان دے اگے ہاتھ جوڑ لیندے نے کیونکہ تانوں پتہ ہے نا اس زبان نے کسے نو گال کڈی تے زبان نے تاندر ہی وڑ جانا ہے مار بندے نہیں پہنی ہے نا مار تا بندے نہیں ٹھکنیاں نے اس زبان نے تاندر وڑ جانا لک جانا ہے جسم اس واسے پورا انگ آنگیں دے کے صبح ہوندی ہے ہاتھ جوڑ لیندہ نہیں زبان نے سدھی سدھی روی کتے مارنا پوا دی اس واسے زبان نو اپنے قابو اندر رکھی نا اس زبان نے بڑے بڑے کران دے وچ اختلافات پیدا کر دیتے نے اللہ اکبر اللہ سن لینا سونیا حضرت سہل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا یار نا حدیث دا راوی نا سن لینا سونیا میں ازملی ما بین یہی ما بین رجلائہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا یارنا بیان کر دینا نبی پاک نے فرمایا ہے او بندہ جیڑا بندہ مسلمان مومن بندہ ہے دو چیزاں دی میں وارنٹی دے دیندہ ہے صرف دو چیزاں او ایڈیاں وڈیاں نہیں جے 10-12 کلو 20 کلو دیاں نہیں جے صرف دو چیزاں دی وارنٹی مینوں دے دے میں رب نو جنت کولو 60 جنت لے دیاں گا رب کولو جنت دے سرٹیفکیٹ لے دیاں گا نا اللہ اکبر اللہ او چیزاں کیڑیاں نے نا میرے پیغمبر فرما رہے نے او بندہ جندی جڑا بندہ اپنی زبان دی وارنٹی مینوں دے دیندا ہے میں رب کولو نو جنت لے دیاں گا او بندہ جڑا اپنی شرمگاہ دی وارنٹی مینوں دے دیندا میں انہوں بھی رب کول جنتاں لے دیاں گا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر نے اعلان فرمایا دنیا والیو اپنی زبانوں اپنے قابو اندر رکھیں او نہ ہوئے نمازاں بھی پڑھدا ہوئے تہجداں بھی پڑھدا ہوئے پہلی صاحب دا نمازی بھی ہوئے تے بولن دا تینوں پتہ ہی نہ ہوئے جدو بولے تے اکھڑیاں ہی بولنا ہے جدو بولنا ہے ویڑا ہی بولنا ہے میرے پیغمبر نے فرمایا ہے نا اور سونیا بولیا کر سونا بولیا کر نہیں تے چوپی چنگی میرے پاک پیغمبر نے صلی اللہ علیہ وسلم نے سانو درس دیندہ ہے اپنی زبانہ تے قابو پا لیا جے سب تو زیادہ میرے پیغمبر فرماندے نے میں معراج تے گیا نا سب تو زیادہ لوگ جہنم وچ ویکھے نے سب تو زیادہ عورتاں ویکھیاں نے او عورتاں جڑیاں صرف زبان دی وجہ کر کے جہنم وچ سڑ رہیاں نے
او بندے جہنم وچ سڑ رہے نا صرف اس زبان دی وجہ کر کے جہنم چ چلے گئے نے زبان نو اپنے قابو اندر رکھیں زبان نو اپنے کنٹرول اندر رکھیں میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبوی جی تشریف فرمانے نا او کیڑی مسجد نبوی ہے کیڑا مکہ مدینہ ہے او مکے تے مدینے جاواں دل بڑا کردا دعا کرو اللہ سانو سارے مکے دیاں تے مدینے دیاں حاضریاں نصیب فرما دے او مکے تے مدینے جاواں دل بڑا کردا سینے وچ ٹھنڈ پاواں دل بڑا کردا او چھیتی چھیتی لے جا ربا اکھیاں نے ترسیاں ایک تیرے کر دیاں تانگا میں رکھیاں ہر مومن منگدا دعاواں دل بڑا کردا سینے وچ ٹھنڈ پاواں دل بڑا کردا سونیا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انج صحابہ کرام دے اندر موجود نے نا آپ فرماندے نے میرے پیغمبر دی مجلس دے اندر ایک بندہ کھڑا ہو جاندا ہے نا کہندا سونیا نبیا زبان دی گل کر رہے ہیں زبان نو قابو اندر رکھیں میرے پیغمبر دے انج مجمع دے وچوں ایک اٹھن والا اٹھیا کہندا اللہ دے رسول جی ساڈے محلے دے وچ نا ایک بی بی رہندی ہے بڑی نمازاں پڑھدی ہے او بی بی بڑی تہجد گزار ہے ہاتھ جو تسبیح پھڑ کے اللہ اللہ کیتی جاندی ہے نا اللہ دے پیغمبر نو سنان رہا ہے گل کہندا سونیا میں آندا ہمسایاں واں لیکن جدو بولدی ہے تکلیف دل نو بڑی ہوندی ہے ہوندی زبان چنگی نہیں ہے اللہ دے رسول جی نمازاں بھی پڑھ دی ہے صدقہ خیرات بھی کر دی ہے بڑی اللہ اللہ کر دی ہے نا اللہ دے رسول جی لیکن انہی زبان کولو لوگ بڑے تنگ نے میرے محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی اوتھے کھلو جاندے نے یہ بھی کہہ سکتے سن کہ نمازاں بڑیاں پڑھ دی چلو انہوں سمجھا کے آواں گے لیکن میرے پیغمبر نے فتوہ لگا دیتا ہی فی النار آقا فرماندے نے وہ بی بی جہنم وچ جاویں گی اس واسطے سونیا زبان تے قابو کر کے بولیا کر جدو بولیں تے سونا بولیا کر ایک اور کھڑا ہون والا ہویا نا کہندا اللہ دے رسول جی ساڈے محلے وچ ایک بی بی رہندی ہے نمازاں تا فرضی پڑھ دی ہے صدقہ خیرات نہ کونی دیندی لیکن اللہ دے رسول جی اون دی زبان بڑی چنگی ہے اون دے کول لوگ بڑے سخی نے اللہ دے رسول جی اون دے واسطے ساڈے محلے والے دعاواں کر دینے اللہ سونے اس بی بی نو صحت تے تندرستی والی عمر عطا فرما دے میرے پیغمبر فرماندے نے جس زبان دی چنگی ہے میں محمد جنتیاں خوشخبریاں سنائی جانا صلی اللہ علیہ وسلم اس واسطے سونیا او میرے نبی دے یار او میرے پیغمبر دے وفادار حضرت عقبہ بن عمرو رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی خدمت وچ حاضر ہوئے نا کہندے نے کالا قلت یا رسول اللہ من نجات سونے نجات کندے وچ میرے پیغمبر دی خدمت وچ حاضر ہو کے کہندا ہے اللہ دے رسول جی نجات کندے وچ میرے پیغمبر فرماندے نے عقبہ پیارے میرے سونے لاڈلے صحابی سن لے نظر دھیان اللہ دے رسول فرمان لگے اوے عقبہ گل ذرا دھیان نال سن لینا سب تو پہلے نمبر تے زیادہ وقت اپنے گھر وچ گزاریا کر
इंदा ये मतलब नहीं कि कम करते नहीं जाना। मेरे पैगंबर फरमाते ने उकबा ज़्यादा वक्त घर च गुजारिया कर, जदों बाहर निकलांगे बेलियां यारां च निकलांगे धक्के नाल ही गिला हो जांदा है। कुछ सुन्नियां पै जांदियां ने, कुछ सनानियां पै जांदियां ने। इस वास्ते मेरे पैगंबर ने फरमाया ही जदों फारग होवो ज़्यादा वक्त घर विच गुजारिया करो। दूसरे नंबर ते आका फरमांदे ने ओए उकबा इंज करके मेरे पैगंबर ने ज़बान वाले इशारा कीता। आका फरमांदे ने उकबा अपनी ज़बान नू अपने काबू अंदर रखी, ज़बान नू अपने कंट्रोल अंदर रखी ना। मेरे पैगंबर फरमाई जा रहे हैं नबी दे यार न उकबा बिन अमर है। आका फरमाते ने उकबा प्यारे तीसरे नंबर ते अपने गुनाहां नू याद करके अपने रब दे सामने रोया कर, गुनाहां नू याद करके रोया करो। पता नहीं किन्ने गुनेगार पता नहीं किन्ने स्याकार सिर्फ उनकी रहमत दे उम्मीदवार लेकिन बख्शिश दा बहाना ही रब लभदा है। इस वास्ते अपने रब दे सामने रोया कर, अपने रब दे सामने गिड़गड़ाया कर। रातां दा वक्त हो जावे ना अद्धियां रातां वाले रब नू मनाया कर। ओ ते आप कहंदा मैं पहले आसमान ते आके अपने बंदियां नू कहना आप आवाज़ां लगाना हल में मुस्तगफिरिन और कोई बख्शिश लेनी चाहता है आ जावे। ओए कोई गुनाह कर कर के थके पे आए आ जाए मेरे दर ते आ जावे। ओ ते आवाज़ां लगांदा ही ना सोने ओ अल्लाह फरमाते ने तेरे आन च तो देर हो सकती है बंदे मेरे अता करन च तेरी कोई नहीं। इस वास्ते सोने ओ मेरे नबी दे यार इंज करके ना हज़रत अब्दुल्ला बिन अब्बास मेरे पैगंबर दी खिदमत च हाज़र हो जाते ने। आके कहते ने सोने मन समतन जा मैनू कोई वसीयत कर दियो ना। आका फरमाते ने ओ प्यारे मेरे पैगंबर कहते ने अब्दुल्ला बिन अब्बास ज़्यादा वक्त खामोशी ना रहा कर। जड़ा बंदा मन समत न जा ओ बंदा नजात पा गया, जड़ा चुप कर गया मेरे पैगंबर क्यों दसिया है। जो इंसान गुस्सा आ जाता है अपने तो बाहर हो जाता है। इस वास्ते खामोशी इख्तियार करन दा मेरे नबी ने फरमाया ही। इस वास्ते ज़्यादा खामोश रहा कर, एवें लगवी गल्लां ना करया कर, दुनियावी गल्लां ना करया कर। जे तू बोलना ही बोलना है अल्लाह दे घर च बह के कुरान पढ़ी जाना, कुरान दियां तलावतां कीती जाए। जे तेनू बोलन दा शौक है ना नबी दा फरमान ही पढ़ी जाया कर। अल्लाह अकबर अल्लाह मेरे पैगंबर ने इन्ना सख्त ऐलान फरमाया सिर्फ ज़बान दी वजह करके। आका फरमाते ने हज्जतुल विदा दा मौके आए ना मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इंज 1.5 लाख सहाबाई कराम दा मजमा है ना मेरे पैगंबर ने सहाबियात भी मौजूद ने। आका फरमाते ने ओ मेरे यारो ते वफादारो बैतुल्ला दी खाना काबा हुरमत वाला है ना, बैतुल्ला दी किन्नी कदर है ना। ओए मोहम्मद दी मुसलमान बंदे दी हुरमतें दे नालों भी ज़्यादा जेना है अपने मुसलमान भाई नो जड़ा जलील करदा इंदे नालों वड्डा गुनाह उन्हों मिलदा है। एवें 4 बंदे च यार दी बेइज्जती कर देना है। कोई माड़ा भरा होवे उन्हों डेरे अंदर लिया के 10 बंदियां च बेइज्जती कर देना है। ओ एवें ना करया कर। मेरे पैगंबर ने फरमाया है ओ बंदा अल्लाह अकबर अल्लाह नमाज़ां भी पढ़दा है तहज्जुद भी पढ़दा है किस काम दा हाजी है उमरे कीती जांदा है लेकिन दिल विच रहम ही नहीं हैगा। मेरे नबी ने फरमाया ही ना
بیت اللہ دی کنی شان ہے، لیکن ایک مسلمان مومن بندے دی تذلیل کرنی اون دے نالوں وڈا گناہ جے، اینوں معمولی نہ سمجھیا کرو نا۔ اللہ اکبر اللہ۔ ایک دن نا میری اور تہاڈی اماں جان ماں جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہا مومنہ دی اماں جان میرے پیغمبر بھی گھر وچ موجود نے، اینج کر کے دروازے تے حضرت صفیہ آ جاندیاں نے، چھوٹا جا قادے نا انہاں دا، ماں جی عائشہ بول کے کہندیاں نے گٹھے جی قد والیے، چھوٹے قد والے مذاق کیتا سنا، اسی تا سمجھ دے ہی نہیں، یاراں نو مذاق اندر ہی بست کر دینے آ، یاراں بیلیاں سجناں نو مذاق اندر ہی اسی سمجھنے کیڑی گل ہے نانا سونیا، کل قیامت والے دن اس زبان دی وجہ کر کے اللہ نے بڑے لوگوں نو جہنم وچ سٹ دینا ہی ہے نانا سونیا۔ ماں جی عائشہ نے الفاظ بولیا نا، اندر میرے مصطفیٰ سن رہے سن، میرے آقا دیاں کناں جو ہی آواز پہ جاندی ہے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبانہ تے قابو رکھیا کرو، کسے نو مذاق نہ کریا کرو۔ اب ویکھنا میرے پیغمبر فرماندے نہیں عائشہ پیاری ہے، تیرے اس بول نے میں محمد نے دل نو ہلا کے رکھ دیتا ہے، تو انہوں کیوں مذاق کیتا ہے؟ نہیں عائشہ پیاری ہے، ان تا چھوٹا قد بنایا تے رب نے بنایا ہے، تیرے کول کی جواز انہوں چھوٹے قد دی بول لے؟ میرے پیغمبر فرماندے نہیں عائشہ اس بول نے میرے محمد نو انج ہلا کے رکھ دیتا ہی، اے تیرا بول جے سمندر وچ سٹ دیتا جاوے پانی کوڑا ہو جائے گا، ایڈا تیرا بولی ہے۔ ایک دن نا میرے پیغمبر دے یار حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اینج ایک درخت ہوتے چڑھے نے، نبی دی یار تھلے کھلو کے مسکرا بینے، انہاں دیاں لتاں پنڈلیاں چھوٹیاں چھوٹیاں سن، نبی دی یار مسکرا بے، مزاق کیتا نبی دی یاراں نے، آپ پسند اللہ کے جنہ دے جیب دے وچ اللہ نے جنت دے سرٹیفکیٹ عطا کر دیتے، لیکن پھر بھی سونیا او کون عائشہ کندے بارے اللہ نے قرآن چ آیتاں اتار دیتیاں، او کون عائشہ جندے بارے اللہ نے آسمانوں تو گواہیاں دیتیاں، لیکن پھر بھی میرے پیغمبر نے کہہ دیتا نہیں عائشہ تیرے اس بول نے تیرے محمد نو ہلا کے رکھ دیتا ہی۔ ادھر ویکھنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ انج درخت چڑھنے نا، نبی دی یار ویکھ کے مسکرا پے، نبی دی یار ویکھ کے ہنس پیندے نے، تے اللہ اکبر اللہ۔ عبداللہ بن مسعود تھلے آئے نا، آ کے میرے پیغمبر کو روندے ہوئے چلیں گئے، جا کے کہندے نے سونیا اج تیرے یاراں نے مینوں مذاق کیتے نے، سونیا تیرے یاراں نے مینوں مذاق کیتا ہے، او میرے نبی ہے اللہ اکبر اللہ۔ آقا فرماندے نے عبداللہ یار حوصلہ کرنا، تیریاں اس پنڈلیاں نو بریک بنایا ہے تے میرے رب نے بنایا ہے، انہاں کول کی جواز ہے نا، اللہ اکبر اللہ۔ آقا فرماندے نے عبداللہ تیری ایک پنڈلی نو ایک ترازو لگ دیتا جاوے، ایک ترازو وچ تیری پنڈلی نو رکھ دیتا جاوے، ایک ترازو وچ احد پہاڑ رکھ دیتا جاوے، اے عبداللہ اللہ دی قسم ہے تیری پنڈلی دا وزن پھر بھی زیادہ ہو جائے گا۔ اس واسطے سونیا زبان اپنے قابو اندر رکھیں، اس زبان نے نا بڑے کرانوں اجاڑ کے رکھ دیتا ہی، بڑے لوگوں نے اس زبان دی وجہ کر کے کنی دور تے دور پڑ گئے نے، اس واسطے زبان کنٹرول چ رکھی نا، میرے پیغمبر فرما گئے ہیں، میرے پیغمبر نے اعلان فرما دیتا ہے، اور دنیا والیو اس زبان اپنے قابو اندر رکھ لیں، اس زبان اپنے کنٹرول اندر رکھ لیں، اور یہ ویدہ نہیں ہو اس زبان دی وجہ کر کے میرے پیغمبر فرمان لگے، میرے صحابہ انج صحابہ دا مجمع نا، آقا فرماندے نے
او دنیا والے او میرے نبی دے یارو انج ویکھو نا میرے والے میرے مصطفیٰ کہندے نے میرے والے تکو نا آقا فرماندے نے سب تو زیادہ لوگ اس زبان دی وجہ کر کے جنت وچ چلے گئے نے اچھے اخلاق دی وجہ تو لوگ جنتاں وچ چلے گئے نے میرے نبی نے ایویں نہیں اعلان فرمایا سی ہر بندے کو جا کے تبلیغ کیتی نا میرے نبی نے ہر موڑ تے جا کے چرسیاں وچ جا کے ایک کو اعلان فرماندے رہے صرف زبان اچھی سی نا اخلاق چنگا سی اچھی میرے مصطفیٰ دعوت دے دین دیے اللہ پاک دی قسم ہے پھر اللہ نو عرشاں تے بھی کہنا پہ گیا نا فالا اللہ کا باقی النفس کا علی آثارہم او میرے پیارے نبی او میرے لاڈلے پیغمبر بس کر دیو نا بس کر دیو انہاں دے پیچھے تساں اپنی جان دے دینا ہے لیکن ہدایت دینا میرے رب دے اختیار اندر آج حافظ کاری واضح کر دینے نا اسی واضح کرنے ہدایت میرے رب دے اختیار اندر بعض بد قسمتاں والے کہندے نے اج دے حافظاں دی زبان جی اثر نہیں ہے گا او یار نبی نو علیہ السلام والے ویکھ 950 سال واز کر دے رہے لیکن مسلمان بندے 80-82 ہوئے نے اونا والے ویکھنا اونا تے بھی معاذ اللہ ودوا آج کہنا ہے انہاں دی زبانہ چ اثر نہیں ہے گا اے اللہ نے تا آسمانہ تو میرے نبی نو کہہ دیتا سونے بس کر دیو بڑی تبلیغ کر لئی ہے تساں اپنی جان نو گوا دینا ہے لیکن ہدایت میں رب نے دینی اس واسطے سونے میرے پیغمبر انج کر گئے نا مکے شہر وچ نکلے نا انج چل دے نا میرے نبی دا اخلاق کنا ہے میرے پیغمبر انج ابو جہل دا بیٹا آ رہے ہیں نا اکرمہ دا بیٹا آ رہے ہیں میرے پیغمبر جا کے سینے دے ہاتھ رکھ لیا آقا فرماندے نے ہوئی اکرمہ 10 ایڈی سونی جوانی لے کے کیویں جہنم وچ جاویں گا او اکرمہ داستے سائیں ایڈی سونی نوجوانی لے کے کیویں جہنم وچ جاویں گا او میرے نبی تے بندے کو جا کے واضح کر دے رہے ایک بندے نو قرآن سنان دے رہے اللہ اکبر اللہ اس واسطے سونے اپنی زبان نو اپنے قابو اندر رکھی نا او نہ ہوئے اس زبان دی وجہ کر کے لوگ ترتا نفرتاں کر لین ہندہ ہون بھی معاشرے چھے کہندے نے یار ان دی زبان بڑی گندی ہے ان دے کول نہیں جانا اے نہ ہوئے ادھر تو مر جاویں لوگ تیرے جنازے دے کہن یار بڑا ہی گندہ سی اللہ دی قسم حدیث الفاظینا جن لوگوں نے شہادتاں پا دیتیاں نا جن لوگوں نے گوائیاں دے دیتیاں نا اے بڑا ہی گندہ ہے اللہ سمانا تو کہندہ میں اپنے بندے دیاں گوائیاں پوانا جن لوگوں نے کہہ دیتے فرشتے ہو میں نو اومیں کر دینا جے اس واسے سونے اخلاق بنا اپنا کردار بنا اپنا تو ٹر جاویں لوگ تینوں یاد رکھن جدو دنیا تے آیا سینا روندہ آیا سینا جدو تو جاویں تے ہنسدا جاویں تے لوگی تینوں یاد کر کر کے رومن اس واسطے سونے زبان دی گل کر رہے ہیں زبان اپنے قابو اندر رکھی اس زبان نے نا بڑے کران دے اندر نکھیڑے پا دیتے نے اس زبان نے نا میاں بیوی دے اندر اختلاف پا دیتے نے صرف اس زبان دی وجہ کر کے میں نہیں میرے نبی نے کہ آسی او دنیا والے ہو جدو بھی بولو تے سونا بولیا کرو نہیں تے چپ ہوندے نالو بہتر جے اس واسطے سونے کسے کہن والے نے بڑی پیاری گل کہی ہے کہندے نے نکی جی گلو پامبڑ بلیا اور نکی جی گلو پامبڑ بلیا اگ لگی کھلواڑے
اوے نکی جی گلو پامبڑ بلے آئے زبان دا بول ایسا بولیا سو جن دے نال تباہیاں ہی پھر گئیاں نے جن دے نال قتل و غارت ہی ہو گئیاں نے جن دے نال پتہ نہیں کتھے تے کتھے زبان بچا دیتا ہے اوے نکی جی گلو پامبڑ بلے آئے اگ لگی کھلواڑے ہے افسوس زبان نہ مانی ہے افسوس زبان نہ مانی تے کنے ملکوں جاڑے اے زبان فساد مچاوے اے زبان فساد مچاوے تے سخت جدائیاں پاوے اے ہو زبان میٹھا بولے اے ہو زبان میٹھا بولے تے دشمن یار بناوے اس واسطے